گل میں ٹوری بیٹھا صدقے جاواں سبحان اللہ اچھی آوے اللہ اکبر گل ٹوری بیٹھے سے ہن نبی دی صحابیہ نا اسماء بنت امیس والی گل وچکار رہی ہے سبحان اللہ اچھی آوے میں پیڑھی پڑھوں گا میں آل محمد دی پیڑھی پڑھوں گا میں اصحاب محمد دی پیڑھی پڑھوں گا میراثی بن کے آل محمد دا جے پیڑھی تہاڈا میراثی پڑھے تے تسی دانے دیندے ہو تسی روپیہ 500 دیندے ہو میں آل محمد دی پیڑھی پڑھن لگا ہے تے دانے تھواتوں نہیں سو منگے تہاڈے دتی ہو میاں کولوں چوک ویندے موک وینے جنہاں کو میں منگوا نا انہاں دے دتے ہو نا ایتھا مکنے تے نہ اگلے جان مکنے مولا علی دی بھرجائیے جعفر طیار دی بیوی ہے نا سیدہ اسماء بنت امیس اے بیوہ ہوئیں جعفر طیار شہید ہوئیں انہاں شہادت تو بعد دوجا نکاح دوجی شادی مولا علی دی موجودگی وچ تے سونے نبی دی موجودگی وچ انہاں دوجا نکاح ابو بکر صدیق نال کیتا جے شریک ہوندے جے فدق دا روڑا ہوندا جے خلافت دا روڑا ہوندا تو جو چاہنا ہے جی آل محمد تے اصحاب محمد کمی ہوندے تے علی دی بھرجائی شادی کر دی آئی ابو بکر صدیق نال ابو بکر صدیق نال شادی کیتی ہے وچوں ایک پتر ہویا لال محمد بن ابی بکر نہ رکھیا تے ہن ابو بکر صدیق دا وصالے با کمال ہویا اے موڑ دوجی میری بیوہ ہوئیاں انہاں تریجی شادی مولا علی نال کیتی ہے جڑا ابو بکر وچوں پتر ہویا نا محمد بن ابی بکر او ماؤ نال کچھڑ علی دے ویڑے گیا ہے مولا علی تربیت کیتی ہے مولا علی جنگاں وچ نال رکھیا ہے جو کو بندہ پوچھیا نا یا علی آ بچہ کون ہے آ چھوڑ کون ہے آ لڑکا کون ہے فرماندے ہیں نطفہ ابو بکر صدیق دا پتر مجلی مووے مولویہ بابے خادم حسین اوقاف دی نوکری چھٹی بابے پورے کفر نال ٹکر لئی ہون بابے دے پترا تھلے پراڈو تے فارچونر اور میں کیا کیے اور نہ کیا کی محمد سے وفا تو نے تو ہم تیرے ہیں کہ جہاں چیزیں کیا اللہ قلم تیرے ہیں پر ایتھے گل میلاد دا جلسہ کیڑا کول لے اسلامی بھائی اے تے لیٹ ہی ہوندی پئی ساڈا ایک کام محبت علی میراثی بڑا پرانا نات خان کوٹ مومن دا او منگدا پیسے جتے اسٹیج تے آونا تے اے اشارے نال اون پیر سیال فرمایا پیسہ نہ منگے کر ہے وہ پیا پڑے نات تو بندہ اٹھے کوئی نہ تو میراثی یاد ہے محبت علی یاد ہے پیرا مین منع کی تو آ تو ہم تو کوئی نہ کی تو ہے تو چاہنا حضور دے غلامو حضور دے عشق میلاد دا جلسہ ہے ہن میں پیڑھی پڑھی ہے کہ میں پیڑھی پڑھی ہے کہ مولا علی دی بھرجائی ہے جتے بیوہ ہوئیں شادی کی تھی ابو بکر نال ابو بکر جو پتر ہویا ہے ابو بکر دا وصال ہویا ہے تریجی شادی کی تھی ہے مولا علی نال جڑا ابو بکر وچ پتر ہویا او مولا علی دے بیڑ رہیا ہے مولا علی فرماندے ہیں نطفہ ابو بکر صدیق دا پتر میں علی المرتضی دا بڑی گل ہے بڑا بابا پہ سندا محبت اللہ میں گل لگا ٹورا اس محمد دا پتر ہے محمد پتر کدا ہے ابو بکر ابو اللہ محمد پتر کدا ہے ابو بکر صدیق دا ابو بکر دا پتر محمد ہے محمد دا پتر قاسم ہے قاسم دا پتر نہیں ہویا پلیٹھی دی دھی جمیاں نہ رکھیا سجدہ ام فروا دوجے پاسے پیڑھی علی دا پتر پاک حسین دا پتر زین العابدین علی یاس امام سجاد میراثی گلیا ہے کمی گلیا ہے کتے بوئے تھے ابو بکر دے پوترے قاسم دے بوئے تھے کہ اپنی بیٹی سیدہ ام فروا دا میرے بیٹے امام محمد باکر جوگا رشتہ نہیں دیندا ساکھ نہیں دیندا شریکہ کلو کسے ساکھ منگل نیویاں کلو کدی کسے ساکھ منگل جتے میراثی آکھیا نا میں علی دے پوترے حسین دے پتر غازی کربلا زین العابدین گلیا ہے تو اپنی بیٹی دا رشتہ دیو فرمان لگے جی آل محمد دی جنگ ساڈے بو تو ڈھکے تاساں اور لینا کی ہون ابو بکر صدیق دی پر پوتری سیدہ ام فروا دا تے مولا علی دے پر پوترے امام محمد باکر دا آپا وچ رشتہ ہویا ہے آپے میں شادی ہوئی گا تب جو جمعے نے امام جعفر صادق سنیاں سینہ چوڑا کر کے پاگ بن کے جی اسی
نانکیوں دے بھی نوکر امام جعفر صادق دیاں دادکیوں دے بھی نوکر شیعہ امام جعفر صادق دیاں دادکیاں دا منکر ہے تے دوجا گھر عالم محمد دا منکر ہے نویکڑا سننی گئی جڑا امام جعفر صادق دیاں نانکیاں دا بھی نوکر ہے امام جعفر صادق دیاں دادکیاں دا بھی نوکر ہے میرے پیسے پورے وینڈ تے منڈا بیٹھا ہے نہیں پیا کردا ہو گئی یہ تقریر اچا بول سبحان اللہ میں اختیارات مصطفیٰ ہوتے تقریر پہ کردا اسماء بنت امیس ہوئیاں بیوہ تے بی بی دی عدت ہوندی ہے بیوہ ہون تو بعد 4 مہینے تے 10 دیہڑے کنی عدت ہے بولو کنی عدت ہے دب کے بولو کنی عدت ہے 4 مہینے 10 دیہڑے اسماء بنت امیس پہلی میری بیوہ ہوئیں تو نبی پاک فرمایا او جعفر طیار دی بیوی سیدہ اسماء بنت امیس قیامت دیوں قدر تک شریعت ہی ہے کہ ہر بی بی دی عدت 4 مہینے 10 دیہڑے پر رب نے میں مصطفیٰ شان دیتی تیری عدت چھڑی 3 دیہڑے